اللہ تعالیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم نال براہ راست گل کردے نے، ڈائریکٹ گفتگو ہو رہی ہے. فرمایا کہ نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن. مکے والیاں نے تنگ کیتا، پریشان کیتا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو، راتی بھی تنگ دنے بھی تنگ، اپنے بھی تنگ کیتا، پرایاں بھی تنگ کیتا. اللہ رب العالمین نے میرے تے تیرے آقا دی تسلی دے واسطے اپنے ایک پیارے پیارے نبی دا ذکر فرمایا. اللہ رب العالمین فرماندے نے اے میرے محبوب اے برادری دیاں گلاں نو محسوس نہ کرو، برادری دیاں تکلیفاں نو شمار نہ کرو، ذرا قرآن تے پڑھو کہ نحن نقص علیک احسن القصص. یا اللہ اے میرے محبوب اے میرے حبیب، اساں تانوں ایک قصہ سناندے ہاں، اساں تانوں ایک اپنے نبی دی نال برادری دا برتاؤ وکھاندے ہاں، اساں تانوں ایک امتحان وکھاندے ہاں، اساں تانوں ایک امتحان دا ذکر سناندے ہاں. جیڑا امتحان میں لیا میرے بندے نے کامیابی حاصل کیتی. پتر بھی امتحان دین والا، باپ بھی امتحان دین والا، باپ بھی کامیاب ہو گیا، بیٹا بھی کامیاب ہو گیا. اس امتحان دی گل سنانے ہاں کہ نحن نقص علیک احسن القصص. بڑا ہی سونا قصہ یارو، جس قصے نو رب سونا قصہ پہ فرماندا ہے اس قصے دی لذت کیسی ہے، اس دا سکون کیسا ہے. فرمایا اسی تانوں نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن. قرآن مجید دے اندر اسی اس قصے نو بیان کر دیاں. یا اللہ کیڑا قصہ ہے؟ فرمایا حضرت سیدنا یوسف علیہ نبینا علیہ السلام اپنے بابے دی گود وچ ستے ہوئے نے. 7 سال دی عمر ہے یا اس تو بھی کم و بیش عمر ہے. حضرت یوسف نبی دی گود دے اندر یارو کتنی شان ہے. باپ دا نام حضرت یوسف دے باپ دا نام حضرت یعقوب، حضرت یعقوب دے باپ دا نام حضرت اسحاق، حضرت اسحاق دے باپ دا نام حضرت ابراہیم. میرے دوستو ترتیب ویکھو، آپ بھی نبی، باپ بھی نبی، دادا بھی نبی، نسل در نسل نبی. نبی دی گود وچ ستے ہوئے نے. اچانک چونک کے کھڑے ہوندے نے، اچانک بیدار ہوندے نے. بیدار ہو کے عرض کر دینے کہ اذ قال یوسف لأبیہ یا ابتے. حضرت یوسف نے ابا جان دے سامنے عرض کیتا، ابا جان میں اچانک میری آنکھ کھلی ہے، بڑا لطف آیا ہی تیری گود دے اندر میں آرام کر رہا ہوں بڑے سکون دے نال. اچانک میں خواب دیکھی ہے، خواب دے وچ میں بیدار ہو گیا. ابا جان میری خواب دے سنو. فرمایا کی خواب آئی ہے؟ عرض کر دیں میں ستا ہویا خواب دے اندر ویکھ رہا ہوں. ستا ہویا خواب دے اندر ویکھ رہا ہوں. کہ ویکھے؟ فرمایا کہ یا ابت انی رأیتو، اے ابا جان میں نے دیکھا 11 کوکبا. عشرہ دا میں نے 10، احد دا میں نے 1، 10 تے 11 کوکب دا میں نے ستارے. فرمایا میں 11 ستارے ویکھے نے. والشمسا میں سورج نو دیکھیا ہے، والقمرا میں چن نو ویکھیا ہے. بیٹا کی ویکھے؟ بندے بھی ویکھ دے رہندے نے. اے ابا جان میں انج نہیں ویکھیا جویں بندے ویکھ دے نے، میں تے انج ویکھیا ہے. فرمایا رأیتہم لی ساجدین. اے ابا جان میں تیری گود دے اندر لیٹ ہویا، 11 ستارے، ایک چن تے ایک سورج مینوں سجدہ پیا کردا ہے. بولو نا مینوں. بڑے ادب نال مسجد وچ باؤ، بڑے ادب نال اٹکل سکھو، بانے دی طریقہ سکھو. سر تے کو ٹوپی رکھ کے
کچھ اصل لین واسطے آدھے ٹائم بڑا مختصر ہوتا ہے، میں یہ گلا سکھان لگ پاؤں تو ٹائم ضائع ہوتا ہے، لیکن انج باؤ نا جی قرآن سننے والے لوگ باندھے نے بیٹا ویکھیا ہی چند نو سورج نو ستارے نو سجدہ کر دیا تے دوجی گل نہیں کی تھی۔ حضرت یعقوب علیہ نبینا علیہ السلام نے فرمایا کہ قال یا بنی لا تقصص رؤیاک، اے میرا بیٹا اے جڑا خواب تو دیکھے ہے لا تقصص بیان نہیں کرنا، رؤیاک اپنے خواب نو بیان نہیں کرنا، کتھے؟ فرمایا لا تقصص رؤیاک علی اخواتک، اے خواب مینوں تے دسیا ہی بھائیاں نو نہیں دسنا، کیوں؟ فَيَكِيدُوا لَكَ كَيْدًا، اجے انہاں کیتا کچھ نہیں تے نبی دا علم ویکھو نا، وہ تیرے نال فراڈ کر سن، تینوں دھوکھا دے سن، تینوں پریشان کر سن۔ فرمایا نال اے بھی جواب دے دیتا، اپنی اولاد تو بھی وزن ہولا کر دیتا۔ فرمایا کیوں؟ کہ ان الشیطان للانسان عدو مبین، شیطان بڑا ہی برا دشمن ہے، انہوں نے تینوں تکلیف دینی ہے، خواب جدو انہوں نے سننا ہے تینوں تکلیف دینی نے، بیٹا بہتر ہے تو خواب ہی بیان نہ کر، میرے تک محدود رکھ۔ لیکن میرے دوستو حضرت یعقوب تے فرما رہے نے خواب نہیں دسنا، حضرت یوسف عرض کر رہے نے بابا جی خواب نہیں دسنا، لیکن اللہ رب العالمین فرماندے نے اے میرے پیارے نبی یعقوب، اے میرے پیارے نبی یوسف، تسی تے معاہدہ پہ کر دیو خواب بیان نہیں کرنا، تھوڑے خواب نو میں قیامت تک ممبراں تے بیان کروانا ہے۔ اے کیویں ہو سکتا ہے؟ خواب نبی دا ہوئے بند ہو جاوے، رک جاوے، اے رکاوٹ پیدا۔ فرمایا انج نہیں ہو سکتا، وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ۔ اللہ رب العالمین فرماندے نے اوے لوگو تسی پریشان نہ ہوو، اساں اسی طرح اپنے نبی نو چنیا، اپنے نبی نو علم دتا، خواباں دی تعبیر دا علم دتیا، اور اے او خاندان ہے۔ فرمایا وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَى آلِ يَعْقُوبَ کما اتمہا علی ابویک من قبل ابراہیم و اسحاق۔ فرمایا اے رسمی خواب نہیں، اے عام لوگاں دا خواب تے خیال نہیں، کل بھی میں دسے ختم دے موقع دوتے نبیان دا خواب رب دی وحی ہوندی ہے، اللہ رب العالمین نے وحی دے ذریعے خواب نو بیان فرمایا۔ فرمایا اے میرا بیٹا تینوں رب نے چنیا ہے، تیرا اس خاندان نال تعلق ہے جدو تے اللہ نے کرم کیتا، تیرے باپ تے بھی کرم کیتا، تیرے دادے تے بھی کرم کیتا، تیرے پردادے تے بھی کرم فرمایا کہ ان ربک علیم حکیم۔ لوگ بڑیاں گلاں کردے نے، او ویکھو جی کربلا دے اندر حضرت امام حسین دی مدد نہ نانے کیتی نہ بابے کیتی، تسی آکھدے ہو علی مشکل کشا ہے، نبی مشکل کشا ہے، تسی آکھدے ہو نبی نو پتہ ہوندا ہے، حضرت یوسف تے چلے گئے کھوئے دے اندر، یعقوب نو پتہ ہی کوئی نہیں، نبیاں نو کوئی علم نہیں ہوندا۔ جواب رب پہ دیندے نے کہ ان ربک علیم حکیم، تیرا رب علیم بھی ہے، حکیم بھی ہے، حکمت بھی جاندا ہے، دانائی بھی جاندا ہے، تیرے رب دی یہ شان ہے۔ حضرت یوسف علیہ السلام نے عرض تے کر دیتا، لیکن رب تعالی نے چونکہ اس چیز نو کو نہیں چھپانا، بھائیاں نو پتہ چل گیا، بھائیاں نے میٹنگ کی تھی، انہوں نے آکھا یہ جڑا ساڈا بھائی ہے نا، ایک خواب جھوٹے معاذ اللہ جھوٹے خواب بیان کر کے
تے اپنی عزت بناتا ہے والد دے سامنے تے او ویکھو نا کتنا پیار کردا ہے، کدی سجے منہ تے پیار، کدی متھے تے پیار، کدی اودے بالاں نو پیار کردا ہے۔ ایک اس نے فراڈ لایا ہوا ہے، جھوٹے خواب بیان کردا ہے اور اپنے باپ دے اگوں جڑا ہے نا عزت والا بندا ہے۔ لہذا کیا کرنا چاہیے؟ ایک بھائی دا نام راعیل ہے، ایک بھائی دا نام یہودا ہے، 10 بھائی نے ایک ماں وچوں، اے 2 بھائی نے ایک ماں وچوں، بن یامین اور حضرت سیدنا یوسف علیہ نبی جنا علیہ الصلوۃ والسلام، انہاں دا یہ سلسلہ چل گیا، خواب پہنچ گیا، انہوں نے پروگرام بنا لیا۔ کہ پروگرام بنایا بھلا؟ فرمایا رل مل کے میٹنگ ہو رہی ہے، فرمایا کہ اقتلوا یوسف، اس نو قتل کریے نا تاں جان چھٹ دی ہے، نہیں تے اے تے دن بدن عزت ہی عزت تے وعدہ ہی وعدہ ہے تے اضافہ ہی اضافہ ہے، اسی چھڑدے جانے ہوں۔ فرمایا ایک دوجے نو کہندے نے اقتلوا یوسف او اطرحوه ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ اس نو قتل کر دیو یا کنویں وچ گرا دیو یا ایسی زمین دوتے چھوڑاؤ جتھے واپسی دا نام بھی نہ لوے۔ اے باپ دی جڑا نا دل دے اندر کھانا ختم ہو جاوے، محبت اس دی ختم ہو جاوے، ساڈے نال محبت ہو جاوے تے اسی یہ کم کرن تو بعد وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ۔ اس تو بعد اسی نیک ہو جاویے، اسی نیک بن جاویے، عبادت کریے، رب نو راضی کر لئیے۔ حضرت ابراہیم، حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام دے واسطے منصوبہ بن چکا، پروگرام بن چکا۔ سارے بھائی پروگرام بنانے پہن تے ایک بڈھا جا بابا بن کے شیطان آ گیا، کہنے لگا کیوں پریشان ہو؟ انہوں نے آکھیا بھی ساری پریشانی یہ ہے کہ اسی اپنے بھائی دے نال یہ منصوبہ بنا رہے ہیں۔ اس نے آخر پھر رکاوٹ کس گل دی؟ جلدی کرو نا، جلدی کرو۔ انہیں آخر رکاوٹ یہ ہے کہ سانو موقع ہی نہیں ملتا۔ اس آخر تسی باپ دے کولو جاؤ، اس ویلے جاؤ جدو بہار دا موسم آوے، پھل کھلے ہو، بہترین ہوا چل رہی ہوئے، تے آکھو اسی سیر واسطے جا رہے ہیں تے یوسف نو ساڈے نال بھیج دے۔ وہ بہار دا انتظار کر رہے ہیں، وقت بہار دا آ گیا۔ حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام نو بھی قائل کر لیا، چلیے۔ حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام نو نال لے کے حضرت یعقوب دی بارگاہ دے اندر حاضر ہو گئے تے آ کے عرض کر دینے ہیں کہ ارسلہ معنا غدا یرتع ویلعب وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ ابا جان کل اساں بہار دی سیر واسطے جانا ہے، جنگل وچ جانا ہے، پھل فروٹ کھان جانا ہے، حضرت یوسف نو ساڈے نال بھیجو، اسی اس نو سیر بھی کراویے، کھانے بھی کھواویے، فروٹ بھی کھواویے۔ لیکن میں صدقے جاواں اللہ دے نبی دے علم تو، اللہ دے نبی دی نگاہ تو۔ آپ نے کیا جواب دیتا؟ فرمایا قال انی لیحزننی ان تذهبوا به واخاف ان یاکلہ الذئب وانتم عنہ غافلون۔ ہن ذرا ترجمہ تسی پڑھ دے ہیں، تسی قرآن سامنے رکھ کے بیٹھے ہوندے ہیں تے پھر تانوں پتہ لگدا حضرت یعقوب نے فرمایا اے بیٹیو مینوں اس گل دا غم ہے، مینوں اے فکر ہے، مینوں اے پریشانی ہے، تساں سامان دے کولو چھوڑ کے یوسف نو دور چلے جاسو، کدرے بھیڑیا آ کے میرے پتر نو نقصان نہ دیوے۔ اللہ دی قسم قرآن تے کھول کھول کے پیا دسدا ہے اجے بھیڑیے دا پروگرام بعد وچ بنیا، اللہ دے نبی نے پہلے دس چھوڑیا۔ یا رسول حق چاہ یا حضرت سیدنا یعقوب علیہ السلام نے دسیا کہ نبیوں نو پتہ ہوتا ہے
بولو نبیاں نو پتہ ہوندا مینوں غم ہے اس گل دا مینوں پریشانی ہے. حضرت یوسف علیہ السلام کی گفتگو ہوئی, پھر انہوں نے ضامن دیتا, اللہ دا نام ضامن دیتا اور حضرت محمد مصطفیٰ دا نام ضامن دیتا. آپ نے فرمایا چلو. حضرت یعقوب علیہ نبی جنا علیہ السلام اجازت ہو گئی, تشریف لے چلے نے. آپ نے فرمایا اتھوں بیٹھے اجازت نہیں دینی, میں بھی نال چلنا ہے. کافی دیر تک نال گئے. حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام نے سجے مونڈے دے نال ایک روایت وچ آندا ہے گل دے اندر ایک پرانا جا کرتا لپیٹ کے آپ نے فرمایا بیٹا انج سمجھ لوی کہ میں تیرے گل وچ تویز پیا پانا. لوگ تانوں کہندے نے تویز کتھوں کڈے نے, اے تویز کیوں گل وچ پاندے ہو؟ حضرت امام حسن دے گل دے اندر میرے نبی پاک نے تویز پایا, خود لکھ کے حضرت امام حسین دے گل وچ تویز پایا. لوگ تویزات تے اعتراض کردے نے, آ ذرا میں تینوں وکھا دیواں میرے آقا محمد مصطفیٰ نے حسن دے گل وچ بھی تویز پایا, حسین دے گل وچ بھی تویز پایا. اج حضرت یعقوب بھی او قمیض لے کے او قمیض کیڑی قمیض؟ مفسرین کرام فرماندے نے اے عام قمیض نہیں, اے تے اوہی قمیض ہے جڑی نمرود دی اگ وچ گل پا کے ابراہیم نے استعمال فرمائی. حضرت ابراہیم دا کرتا اے برکت بھی ثابت ہو گئی, تبرک بھی ثابت ہو گیا, نسبت بھی ثابت ہو گئی, اے وسیلہ بھی ثابت ہو گیا. کرتا بن کے حضرت یعقوب دے متھے نو پیار دے کے آپ نے فرمایا بیٹا تینوں اللہ دے حوالے کردا, اللہ تیرا حافظ ہوئے, اللہ تیرا ناصر ہوئے. مختصر گل ہے کہ جدوں تک یعقوب علیہ السلام نظر آندے رہے تے انہوں نے مونڈیاں تے بٹھایا ہے, تے جو ہی نظراں تو اوجل ہوئے تے مونڈے تو چا کے زمین تے زور دا ماریا. حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام نے ایسا ماحول ویکھے ہی کو نہیں. باپ دی گود تو بعد اے اج پہلا نظارہ ویکھدے پے نے. ایک بھائی نے چنڈ ماری, دوسرے دی طرف ویکھیا, دوسرے نے چنڈ ماری, تیسرے دی طرف ویکھیا, چوتھے نے چنڈ ماری, پنجویں دی طرف ویکھیا, سارا نے چنڈ ماریاں. حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام اپنی نظراں نیویاں کر کے دل ہی دل دے اندر کہندے نے یا اللہ تیری قدرت تو صدقے جاواں, یا تے یعقوب دی گود وچ لوریاں دیوانا ہے تے یا بھائیاں کولو چنڈا مروانا ہے. یا اللہ جیڑی گل دوتے تو راضی ہوئے, میں صابر تے شاکر نسل نال تعلق رکھدا, میں تیری رضا تے صابر ہاں. کشمیر والے زلزلے والے کہندے نے اسی لاشاں دے سامنے عیداں مناونا ویکھی ہوئیاں نے, روز اسی لاشاں ویکھدے ہاں, ساڈے واسطے کوئی نواں کام نہیں. اسی صبر کرنا بھی جاندے ہاں, اسی شہیداں دی زیارت کرنا بھی جاندے ہاں, اساں شہیداں دے حالات ویکھنا بھی جاندے ہاں. حضرت یوسف علیہ السلام عرض کردے نے یا اللہ گود وچ رکھ کے راضی ہوویں تو تیری مرضی, بھائیاں تو چنڈا مروا کے راضی ہوویں تو تیری مرضی, اسی تیری رضا دے تے راضی. حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام نے لے کے 3 میل دور ایک کھوہ ہے جیڑا 3 میل کنان تو دور ہے, کنان تو دور ہے. کرتا اتاریا بڑی بے دردی دے نال, جیڑا پر پایا ہے کرتا اتاریا لکنال رسا بنیا. حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام ویکھ رہے نے, ہن پتہ نہیں کیڑا پرچہ شروع ہے, کنویں دے اندر لٹکا رہے نے. حضرت یوسف علیہ السلام نے کوئی واہ ویلا نہیں کیتا, کوئی ہائے ہائے نہیں کیتا, کوئی پریشانی دا اظہار نہیں کیتا. او دل ہی دل دے نال رب دی ذات نال رابطہ کر کے عرض کردے نے یا اللہ تو راضی ہو جا, میں تیری رضا تے راضی, میں تو تینوں راضی کرنا چاہنا, میں تینوں خوش کرنا چاہنا. حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام جدو پانی دے قریب جا کے اد تو زیادہ سفر پانی تے کر کے
طے ہو گیا۔ اللہ رب العالمین نے فرمایا جبرائیل یا اللہ کی حکم ہے، فرمایا جلدی کر سدرۃ المنتہا نو چھوڑ دے، جلدی جا کنویں دے اندر ایک سفید موتی دا محل بنا دے، میرے یوسف نبی پانی وچ نہ جاون بلکہ انہاں واسطے تخت بچھا دے۔ جس نو رب شان دے وے، جس کی عزت رب بلند فرماوے، اس دی عزت نو کون کھٹا سکتا ہے؟ لوگ بڑی کوشش کرتے نے عزت ختم ہو جاوے، اس دا اثر ختم ہو جاوے، زور لاندے نے، ٹل لاندے نے، لیکن یاد رکھو ودھاوے خدا تاں گھٹا کوئی نہیں سکدا۔ مٹاندے پے نے، یوسف نو ختم پہ کر دے نے، لیکن میرے دوستو اے سنارے کول جا کے ویکو، او جتنا لوہے نو گرم کردا ہے، جتنیاں سٹاں ماردا ہے، بہترین زیور بندا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا اے یوسف پریشان نہیں ہونا، تیرے پرچے ہو رہے نے، تیریاں بلندی دیاں منزلاں طے ہو رہی نے، ذرا ویکھتے صحیح انہاں بھائیاں نو میں تیرے سامنے لینا وچ کھڑا نہ کراواں، مینوں رب ہی نہ آکھیں۔ فرمایا ودھاوے خدا تاں گھٹا کوئی نہیں سکدا، رلاوے خدا تاں بچا کوئی نہیں سکدا۔ جیڑا رڑ جاوے، جیڑا دھتکاریا جاوے، رلاوے خدا تاں بچا کوئی نہیں سکدا۔ حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام کتنا عرصہ خوہ وچ رہے؟ 3 دن تے 3 راتاں آپ خوہ وچ رہے۔ مفسرین کرام فرماندے نے کھڑ وچوں ایک کیڑا نکلیا، تھانوں پتہ کیڑے نو پتہ لگ جاندا ہے گوشت آ گیا، بندہ آ گیا، کوئی چیز آ گئی۔ کیڑا ایک نکلیا تے کیڑا اعلان کردا ہے کیڑے او خیال کرنا اے عام بندہ کنویں وچ نہیں آیا، کھڈاں وچوں نہیں نکلنا، تساں اندر ہی رہنا ہے، اللہ دے نبی دا ادب کرنا ہے۔ رب کیڑیاں تو عزت کروا رہا ہے، تو بھاویں نہ کر، تو بھاویں جو مرضی بھی کر۔ اللہ رب العالمین نے شان دیتی، مقام عطا فرمایا، عزت عطا فرمائی۔ حضرت یوسف علیہ نبی علیہ السلام 3 دن تے 3 راتاں گزرن تو بعد ایک قافلہ بھلی پیا ہے، جانا کدھرے ہو رہا ہے، وہ قافلہ وہ بھلی پیا ہویا۔ جدوں کنویں دے کول آیا، ایک مالک نے قافلے والے نو آکھیا جا پانی لیا، اس نے لوٹا پایا، کیونکہ میں اشارے تن گل کرنی اگے چلنا ہے، سفر بہت سارا ٹائم بالکل تھوڑا ہے۔ لوٹا لٹکایا، جبرائیل آ گیا، جبرائیل آ گیا، اس نے لوٹا لمکایا، ادو جبرائیل آ گیا، حضرت یوسف نو بڑے ادب دے نال لوٹے وچ بٹھایا، ڈول وچ بٹھایا۔ حضرت یوسف علیہ نبی جنا علیہ السلام مقاصد جن کے اونچے اور اونچا بخت ہوتا ہے، زمانہ میں انہی کا امتحان بھی سخت ہوتا ہے۔ حضرت یوسف علیہ نبی علیہ السلام لوٹے وچ جدو لوٹا باہر آیا، لوٹا کھچن والا اس دا نام بشیر ہے، اس دے نال رسے نو نپن والا اس دا نام بشرا ہے۔ کہندا قال یا بشرا، قال یا بشرا، اوے رسے نو لپیٹن والیا، بشرا دا میں نا خوشخبری بھی ہے تے بشرا نام بھی ہے، اے بشرا قریب آ جا، ذرا ویکھتے صحیح، ساری دنیا پھردا رہے ہو جا سونا بچہ ویکھے ہی نہیں۔ قال یا بشرا ھذا غلام واسروه بضاعة واللہ علیم بما یعملون۔ جو کر دے پے نے ایک بندہ یوسف دے بھائیاں نے اس دی ڈیوٹی لائی آئی، درختاں میں چھپ کے بیٹھا ہوا آئی، میں جدو کوئی بندہ قافلے والا آوے تے کڈے نا سانو فوراً دسی، وہ بھج کے گیا، دسیا، آ گئے بھائی۔ حضرت یوسف علیہ نبی علیہ السلام نے ایک نظر بھائیاں نو بھی ویکھیا، قافلے نو بھی ویکھیا،
رب دی بارگاہ دے اندر عرض کردے نے یا اللہ مینوں انج معلوم پیا ہوندا ہے ہن نواں پرچہ شروع ہون والا ہے، یا اللہ کامیابی عطا فرماویں۔ مختصر گل کریے، بھائیاں نے تھوڑے جے پیسے لے کے انہوں تے بیچ دیتا، آکھیا اے ساڈا غلام ہے، اے بھگوڑا ہے، اے نس کے آیا ہے، اے نس جاندا ہے، اس نو مصر تک قابو رکھنا، اس نو کھولنا نہیں، اس نو آزاد نہیں کرنا۔ حضرت یوسف علیہ نبی جناب علیہ السلام سن دے پے نے اور اللہ دی بارگاہ وچ عرض کردے نے، جبرائیل آ کے کہندا ہے اے پابندیاں پھیلاندے نے، مصر تک اس نو آزاد نہیں کرنا۔ اے یوسف تینو رب دی طرف مبارک ہوئے، اللہ رب العالمین نے امتحاناں وچوں کڈ کے تینو مصر دے تخت تک پہنچانا ہے۔ اے ہور پابندیاں لا رہے نے، رب ہور کرم فرما رہے نے، انہاں دا ہور پروگرام ادو ہور پروگرام۔ میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرماندے نے جدو حضرت یوسف علیہ السلام نو سفر طے کردیاں مصر وچ پہنچے، غسل کرایا، کپڑے پوائے، حضرت یوسف نے جدو کنگھی پھیری، میں صبح بھی دسیا ہے، اللہ رب العالمین فرماندے نے اوے چکسے دے والےو میں حسن دے 10 حصے پیدا کیتے نے، 9 حصے آدم دی ساری اولاد نو عطا، 9 ایک حصہ آدم دی ساری اولاد نو عطا کیتا، 9 حصے میں یوسف نو عطا کیتے نے۔ اللہ یا رسول میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کولو حضرت سیدہ عائشہ صدیقہ نے ایک باری پوچھا یا رسول اللہ اس مسئلے دی سمجھ نہیں آئی تے چکسے دے والا نو بھی سمجھ نہیں آئی کہ یوسف نو ویکھن والیاں نے انگلیاں کٹ دتیاں، سونیا تینو ویکھن والیاں کدی انگلیاں نہیں کٹیاں، اس دے اندر کیڑا راز ہے؟ فرمایا عاشق جواب دیندا ہے کہ کالی کملی ساڈے سونے سرکار دی۔ او حسن یوسف دا بھی سامنے رکھو لیکن بھولو نہیں، پریشان نہ ہو، او یوسف دا ذکر سن کے گھبرانے دی لوڑ نہیں، او تسی یوسف دا ذکر سنو، رب نے او تانوں دتا ہے جس دے پیچھے یوسف بھی مقتدی بن کے کھلوتا ہے۔ فرمایا کالی کملی کالی ساڈے سونے سرکار دی، جگ نال لوڑ کیے سانو تقرار دی، سانو تقرار جگ نال لوڑ کیے سانو تقرار دی۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عظمت تے شان نو مد نظر رکھدے ہویا حضرت یوسف علیہ نبی جناب علیہ السلام دا ذکر سنو، غور فرماؤ، توجہ فرماؤ، اللہ رب العالمین دا کتنا کرم ہے۔ بازار دے اندر علماء کرام فرمانے نے سارے کاروبار بند ہو گئے، ساری دکاناں بند ہو گئیاں، سارے لوگ اس بازار وچ آ گئے جتھے یوسف نبی تشریف فرما ہے۔ حضرت یوسف علیہ نبی جناب علیہ السلام بازار دے اندر بردے دی جگہ ہوتے ہیں، غلام دی جگہ ہوتے ہیں، فروخت پہ ہوندے نے۔ حضرت سیدنا یوسف علیہ نبی جناب علیہ السلام دی خریداری ہو رہی ہے۔ ادو عزیز مصر نو زلیخا نے بلایا تے زلیخا نے کہا کہ مینو اپنے باپ نے جہیز وچ ہیرے دیتے نے، مینو اپنے باپ نے جہیز وچ ہیرے دیتے نے کہ وہ اتنے قیمتی نے، اگر میں چاہواں تو پورا مصر خرید سکتی ہاں، پورے مصر نالوں زیادہ قیمت ہے نہ ہیرے دی، جا بازار وچ لے جا، پتہ چلے کہ یوسف آیا ہے کہ تو خرید کے لے آ۔ حضرت یوسف علیہ نبی جناب علیہ السلام ایک عجیب منظر سامنے آ گیا، ایک بڑھڑی جی مائی دوڑ دی آندی ہے، بڑی مشہور و معروف علماء کرام بیان کر دینے ہیں اور بڑی محبت دے نال بیان کر دینے ہیں۔ او مائی پئی کہہ دی ہے بولی دین والے فیصلہ نہ کرنا، فائنل نہ کرنا، میرا نام بھی خریداراں وچ لکھ لینا۔ کسی نے مائی کولو پوچھا مائی تیرے کولو کتنی دولت ہے؟ سوتر دی ہٹی وکھا کے کہندی ہے میری زندگی دا سرمایہ سوتر دی ہٹی ہے۔ لوگ ہنس پہ کہنے لگے اما جھلی تے نہیں ہو گئی، اتنے عزیز مصر ہیران دیاں بوریاں چاہ کے آیا ہوا ہے، اتنے سوتر دی ہٹی کے کر دیے۔ ماں ہس کے کہہ دیے بیٹا مینو پتہ ہے میں خرید نہ سکتی، خریداراں وچ نہ تے لکھا سکتی ہاں۔ اسی اونٹ نہیں نہ دودھ پڑھ سکتے جی رب پڑھتا ہے،
نام سے لکھوا دے اکو صلی اللہ نبینا صلی اللہ محمد سارے پڑھو صلی اللہ کریمنا صلی اللہ محمد. میرے دوستو حضرت یوسف علیہ نبینا علیہ السلام برقع پا کے مسکران دے پہنے یا اللہ میں تیری قسم قدرت تو صدقے جاواں یا اللہ تیرے فیصلے تو صدقے جاواں تیری حکمت دی سمجھ کسی نو بھی نہیں آئی سارے لوگ کوشش کرتے رہنے حکمت دی سمجھ آ جاوے لیکن یا اللہ سمجھ نہیں آئی ادو ہیرے قیمت پہ پوانا ہے ادو سوتر دیاں ٹیاں مول پہ پوانا ہے